در بوداو ویچ مولی سے پدر تبلیغ میں درے اوری سے لگے دے ویچ بنظر بزون میں نظر تیر کے جدا او پانی جہان دا ویچ لوڑن تبلیغ کا سالیر میں آٹھتے میں اولا گے دلے ویچ دینی کاری سوچ میں ختم کو وقت پل بچیون میں با سکول نہ روی استل پا مدرسے سے میں داخل کڑل بچی میں پا مدرسے سے داخل کڑے ویچ یو وقت ار بندر ہو گئی دے غربت دا سے دور ار بندر ہو گئی کہ بچی میں پکیما مدرسہ سے داخل کڑی ہوئے مستراوی دے ٹانگے پیسے نہ چے پٹانگے میں سے میں اوڑی ہوا ویچے بابائی سکل بندے میں اوڑلے اگدوئی تا وڑے وڑے بچی ہوئے ویچے استدانے ہوئے چے بیکرے انتظام ارتاو کا ویچے میں زدیتا خپاؤں چے بیکرائی وڑی کی بچی او بائی سکل بندے ویچے دیتا میں ڈھیر جڑلے ہوئی او دے ٹانگے واسمے لورنا ویچے مدرسے نا ویچے کلا دیو دینے پشپا چوٹیشلا او بارتا ارواتلے مدرسے سرادا سے وہ حاجی دے بوگ ہوئے چاندشے میں بیا بیکرے ہو نو خستلے لی پاپیتا میں او چولے او بیا میں دا بچی پا پیسی کلر سرکشے نہ ہولے او کلی تمہیں اور اوڑلے ویچے دا خوریے میں اوکڑلے ویچے موساری او بل کلاس میں لویا ہو جاگا دیر لوئی مال دارو دے مو دیر نشدے مال گراو ویچے پتہ پر میں دیرہ خوری کا اولا چے تبلیغ تلور شبال بچینا عالمون حافظون جوڑ کا ویچے دفرہ دا مالدار خلقی سوئے نظر تانا پرے وطن ویچے رتاوے ویچے امیر سیب دزر پینز سواری پیے وخلا پھر سابال بچے تاوا کارے پوکا ویچے یو ٹیم میں اور سوچ رہے نرا ملگری تے اشارہ اکڑا کہ دے مو ملگرہ دا خبارو بار ندا ویچے سخو پا پیشن ویچے مویچے این قریب پاتا اولا کی چے تبارو بار نہیں کا تبارو بار نہیں دے محشار پا مائندون پاتا اولا کی چتنی بارو بار کا زنی بارو بار ویچے مولی سے پتے دنیا شاہ اللہ تا اٹھالا ویچے مو بچیون ٹول عالمون جوڑ شل بچیے میں ٹول عالم جوڑ شلے پیش پینزم درسے چلے ری لگیا دی اللہ کشلا وقت رو کڑالا ویچے آغا ملگرہ میں بھی مور شو وہ خباری ارتاو کچھ امیر سے پاتا میں نہ کہے ویچے زویر آغل ویچے دا مالدار خلق دا سے ارتا نوستی پکور سیشے ویچے دا ویچے امیر سے نشدے روشا ویچے نشدے ور آغل ویچے ارتاوی ویچے امیر سے دا اللہ پر نوم کا سام در کون چے مختویش گرتی کا ویچے مور دل چے دا سکاوے ویچے ویچے امیر سے قسم در کون چے مختویش گرتی کا ویلے ویچے زکا چے دا نوستے مالدار دے پورا زدے عبرت نشان جوڑ شن وہ بخبلے بال بچے بندے غاٹ تالی مینا اکڑل دیرہ دنیا دولت میں اورتا جامع کڑل دیرے ریپیہ میں اورتا جامع کڑلے پا ملکے سے دے مو بچیون دے بدلے بھی موری سے پریتوں زڑ میں گشتلا چے بال بچے میں نظر اولا گیری ویچی وائن بی بی ایس ڈاکٹرہ بچیے میں روغلا کرتا ویچی پٹونے ٹاکے دو میں اور ویدلا زڑ میں اورتا خواش چے ہوئے ہوئے ویچی کلار نشدیش لادا سے کہ تو بھی اونیو فائل یہ اونیو مخیر ناوڑو اور بندے تیرا شلا ویچے دیغ مالنا جونو کہ او امیر صاحب تو گٹلا مو بوئی کڑلا او امیر صاحب تو گٹلا مو بوئی کڑلا امیر صاحب دے مختویش گرتی کا کہ زخر ناکام روانیوں کہ دا نوستے مالدار دے پورا دے عبرات نشان جوڑ شو دا نوستے مالدار دے پورا دے عبرات نشان جوڑ شو وہ عزت مند اخبال بل بچا عزت مند ایغن عالمون جوڑ کیے حافظون جوڑ کیے تو دا پاتاشتا اے تو دے خاندان لاس آغا کسول کہ جہنم پو واجب ہوئی خلیدانا چے سابوش جہنم تا دلوشی وجوب پیسلا دے جہنم شوئے او بل بچا شے دے حافظ ہوئی او دے رب پا دربار شو دریری اوی چے او ربا اے چاپا حق شے دے جے جہنم پیسلا اکڑلا دا پہ موپلور دا دغوی مزدیرار کولا اسی مدرسے طرف پلا لڑن او پا موئے سبق ویلی دی رب ورتے حافظ سے بجناب تے در تربیا لاس آغا کسون چے جہنم پا واجب ہوئی اے دغی خلق کے پسی پارش بندے جنت تسی چے دا موت استرگتا نہ پرے ہوزی یا موت استرگتا نہ پرے ہوزی حدیث مبارک شر دریبی کہ کلا محشر مائن دون کا امشی ہر سڑائی وے دے کابرنا چی گیری حافظ قرآن و دے کابرنا چیک شی انسان پشاکل شوی قرآن مخیطہ روشی اور دوئی حافظ سے بھل تعریفونی وہ پیڑانے اے اور تئی چنانا دے پیڑانا تسے کیے اے بیا اور تئی حل تعریفونی حافظ سے پیڑانے میں ویچے نہ دے پیڑانا تسے کیے آقا قرآن اور دوئی کہ مانا زدے تو دے دنیا ملگرہ قرآنیوں ازماتو کا پل حواجب ابیش دے ورزے دے ویڑی دے موسارا پتندہ تیرے کڑیے وے وہ اسہر تو لیلہ شپے دے موسارا پویشہ تیرے کڑیے وے وہ عزت ماندے دا خالق عزت ماندے ناندے انٹرنیٹ دا